کھاندا بھوکا نہیں مردا، جڑا کھاندا تے ونڈدا ہے۔ ہاتھ چاہ کے بول لوے سبحان اللہ۔ تہاڈا ذوق ویکھن دل تے کردا ہے، لیکن میرے ذوق تے وقت دی ہن آپس وچ ہو گئی جنگ تے نتیجہ ایو نکلیا پیر صاحب کہ میرے کول وقت دا دامن ہن تنگ ہے تے جس نعت خان دے مائک حوالے کرنا چاہنا شمع رسالت دا پتنگے مولا علی دے در دا ملنگے اس تے چڑھیا عشق مصطفیٰ دا رنگے انہوں محفل تے اپنی آواز دا جادو جگان دا بڑا طریقہ تے ڈھنگے ہون ایسا ذکر سرکار لی ٹائم گزارنا جس نعت خان دے سانگے نام فخر عباس تخلص تابش تے شہر اس دا جنگ جنگ تو تشریف لے آئے ہوئے ملک و ملت دی عظیم نعت گو شاعر جناب محترم فخر عباس تابش صاحب اپنے مخصوص انداز نل ہدیہ عقیدت و محبت پیش فرمان گے۔ نعرہ تکبیر جی میں توڑا دل ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، آستان عالیہ دولر شریف، آستان عالیہ دولر شریف، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات محترم انتہائی قابل سات تعظیم پیکر خلوص برادر اکبر جناب محمد نصیر صاحب، آپ دے تمام رفقا جنہاں نے اس پاک محفل میں جس انداز نال بھی حصہ لیا، شکریہ ادا کرنا اور دعا کرنا خالق کائنات حاضری قبول فرمائے اور اجر عظیم عطا فرمائے۔ میری خوش نصیبی ہے قبلہ شاہ جی تشریف فرمانے اور رات دے اس پہر حاضری ہونا یقیناً اعزاز ہے۔ قبلہ صابر حسین ساغر چشتی صاحب اور ڈھیر ساریاں محبتاں، چاہت ساؤنڈ، چاہت مووی، جناب نواب ظفر خان صاحب، اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے۔ جتنے دوست دور دراز تو سفر کر کے اللہ تعالیٰ دی رضا واسطے حاضر ہوئے، خالق کائنات سب دی حاضری قبول فرمائے۔ دوستان عزیز، پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ، ہے کوئی بخشش منگن والا کھلا ہے دروازہ۔ جڑا اے حصہ سانو ملے ہے محفل دا، ایک علیحدہ میری کوشش ہو سی پیر جی کہ ایک علیحدہ رنگ ہوئے، خاص رنگ ہوئے، ایک بڑی مخصوص حاضری ہوئے۔ بڑی مہربانی، جتنے دوست کھڑے ہو، جھکتی ہیں سب کی جبینیں تو حرم میں کچھ ہے، لوگ اشک بہاتے ہیں تو غم میں کچھ ہے، اور بلا وجہ کوئی کسی پہ مرتا نہیں نصیر، ہم پہ کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے، ہم پہ کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے۔ آؤ دوستان عزیز ایک دفعہ محبت نال کریم کائنات دی ذات تے درود پاک دا نظرانہ پیش فرماؤ۔ میں حاضری پیش کرنا پڑی، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلکہ و صحابکہ یا سیدی یا خاتم النبیین۔ لجپال نبی دی آمد تے، بڑے حوصلے نال دو شعر سننا۔ لجپال نبی دی آمد تے رب خود میلاد منایا، لجپال نبی دی آمد تے رب خود میلاد منایا،
اسی سنت سمجھ کے مالک دی اسی سنت سمجھ کے مالک دی گھر بار نو یار سجایا اسی سنت سمجھ کے مالک دی گھر بار نو یار سجایا لجپال نبی دی آمد تے جڑے جھنڈیاں جھنڈے لائے اے وال جبریل سکھائے جڑے جھنڈیاں جھنڈے لائے اے وال جبریل سکھائے بدے فتوے لیندن ماڑیاں تے بدے فتوے لیندن ماڑیاں تے کسے جبرائیل تے لایا ودے فتوے لیندن ماڑیاں تے کسے جبرائیل تے لایا اسی سنت سمجھ کے مالک دی اور حضور شیر دینا چاہنا ودے فتوے لیندن ماڑیاں تے کسے جبرائیل تے لایا ہے اے اور تسی بولنا دوجی لین تے کہ اساں رب نو راضی کرنا ہے کہ ہاں فتویاں کو لو ڈرنا ہے ذرا ہاتھ اٹھا کے اساں رب نو راضی کرنا کہ ہاں فتویاں کو لو ڈرنا قبلہ ساڑھے پیر زمین تے نہیں لگ دے ساڑھے پیر زمین تے نہیں لگ دے کیوں حسنین دا نانا آیا ساڑھے پیر زمین تے نہیں لگ دے حسنین دا نانا آیا ساڑھے پیر زمین تے نہیں لگ دے حسنین دا نانا آیا ہے تھوڑے کل 2 منٹ لین کہ سکون نال میں گل سنا لواں میلاد حضور دا اج تو نہیں اے پیار تا پہلے لا دل ساڑھے دل پہ کل تخلیق ہو دل دلدار تا پہلے لا دل میرے تابش آنکھے کہہ لگنے انکار تا پہلے لا دل مخلوق خدا دی بات چیئے سرکار تا پہلے لا دل سرکار تا پہلے لا ساڑھے پیر
قبلہ ساڑھے پیر زمین تے نہیں لگ دے حسنین دا نانا آیا ہے. ایک ربائی دینا چاہنا ہے فرنٹ تھوڑا کرنٹ آ جائے پھر اگے چلنے ہیں. حضور وچ قبر دے بڑیاں جی پیاں ہاں جداں کیتی دید نبی دی ہائی خالی گڈڑی عملاں دی کھٹی کائی نائی اس زندگی لجپالا کرم دی حد کیتی کرا کی تعریف سخی دی لنگتا بش پل تو پار گیا چٹ دے کے پیر علی دے ساڑھے پیر زمین تے نہیں لگ دے حسنین دا نانا آیا ساڑھے پیر زمین تے نہیں لگ دے. بہت شکریہ. ساڑھے پیر زمین تے نہیں. ایک اور ربائی دینا چاہنا ساگر بھائی نصیر بھائی بہت شکریہ. جتنے دوست تشریف فرماؤ. ہے لکھ لکھ شکر جو دے راتی سرکار دا ذکر کریندہ ہے نہیں کوئی اندازہ کر سکدا سانو اتنا خیر دہیندہ ہے. ہائی تابشنا گنہگاراں وچ آوے یاد تا روح گھبریندہ ہے باہا نپ کے سایاں انج کڈھیا ہے جیویں مکھن چوال چھکیندا ساڑھے پیر زمین تے نہیں لگ دے باہا نپ کے سایاں انج کڈھیا ہے جیویں مکھن چوال چھکیندا ساڑھے پیر زمین تے نہیں. ایک باری تسی بھی ہاتھ اٹھا کے کہہ دیو ساڑھے پیر زمین تے نہیں لگ دے. حضور ایک نعت پیش کر رہے ہیں بڑی مہربانی 3 شعر سماعت فرماؤ. اور بابا جی میں فرنٹ کرنٹ آکھیا ہی کوئی زیادہ آ گیا مہربانی فرمانا. خیر کوئی گل نہیں. 3 شعر سماعت فرماؤ تے پھر قبلہ کل دعا لینے ہیں. محبوب محمد عربی دے محبوب محمد عربی دے رخسار دیاں کیا باتاں نے خود رب سائیں فرماتا ہے میرے یار دیاں کیا باتاں نے محبوب محمد عربی دے چھاڑ نور مشر دے جیڑے نو کدی تک زہرا دے وہڑے نو اصغر تو لے کے آقا تائیں اصغر تو لے کے آقا تائیں گھر بار دیاں کیا باتاں نے اصغر تو لے کے
آقا تائیں اصغر تو لے کے آقا تائیں گھر بار دیا کیا باتاں نے اصغر تو لے کے آقا تائیں جے کسی نو یقین نہ آوے تے پھر ایک کام کرنا ہے کدی کھول قرآن نو ویکھتے سہی سوہنے دی شان نو ویکھتے سہی دستار تو لگنا لین تائیں دستار تو لگنا لین تائیں کردار دیا کیا باتاں نے محبوب محمد عربی دے اچھا حضرات محترم کچھ بندے سوچ رہے ہیں کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے میں ضرور پڑھنا کیا باتاں نے کیا باتاں نے کوئی گل آ لوے تے پھر اسی اکسائیں کیا باتاں نے قبلہ ساگر بھائی اے پاسا تواڈے ذمے تے میں سائیاں دے والے شیئر کرنا ہے بہت بڑی گل کرنا چاہنا اللہ کرے کسی دی توجہ ہوگی تے کم بن جائے گا ذرا ویکھنا کیا باتاں نے جے دل بولے تے پھر بولنا ہے تابش آمال تلی گئے ہن دوزخ دے حکم سنی گئے ہن اتو آ گیا بابا زہرا دا بڑی مہربانی ایک باری ہاتھ اونچا کر کے اتو آ گیا بابا سیدہ دا او دے پیار دیا کیا باتاں نے اتو آ گیا اللہ کرے جدا ہاتھ چاہو دی واری بھی سرکار آ جائے اتو آ گیا بابا سیدہ دا یا اللہ تیرا شکر ہے حضور جو گھڑی منگی وہ مل گئی میرا پڑھن دا مقصد اور مطلب اور میں بس اسے واسطے حاضر ہونا کہ کسی آنکھ دا وضو ہو جائے تے حاضری ہو گئی حضور شعر دوبارہ پڑھنا چاہنا تاکہ کچھ بندے واپس آ جان تابش آمال تلی گئے ہن دوزخ دے حکم سنی گئے ہن اتو آ گیا بابا زہرا دا اتو آ گیا بابا سیدہ دا او دے پیار دیا کیا باتاں نے محبوب محمد عربی دے بڑی مہربانی حضور اچھا شعر دوبارہ میں پڑھنا اے نور بشر دا حضور ساڑھے کو بڑا جھیڑا جگڑا ہے تے اے حل نہیں ہو رہا اے باشعور لوگ تشریف فرمانے ادھر ہونا بیٹا ایک منٹ صرف باشعور لوگاں دی نظر کر رہے ہیں شعور دی تکڑی تے میرے لفظاں نو تولنا تے پھر بولنا اے جڑے کھڑے ہو تہاڈا ہاتھ بھی اونچا ہو جائے اللہ دی قسم ہے بخت اونچا ہو جائے گا چھڈ نور بشر دے جیڑے نو کدی تک زہرا دے وہڑے نو اصغر تو لے کے آقا تائیں اصغر تو لے کے آقا تائیں گھر بار دیا کیا باتاں نے ایک باری ہاتھ اونچا کر کے محبوب محمد
محمد عربی دے بہت شکریہ حضور ایک کلام سنانا چاہنا بس بڑے خوبصورت بیٹھے ہو تے اپنی محنت نہ ضائع کرنا بہت بڑی محفل ہے بہت بڑی محفل ہے کمال محفل ہے اللہ پاک قبول فرمائے حضور ساگر بھائی ہاں اس کلام واسطے حضور اسام مگر حسین دے نیتی ہے بیٹھے ہو مرضی ہے تھوڑی مرضی ہے اسام مگر حسین دے نیتی ہے ساڑی قسمت جگے تو چنگے قسمت والا ذرا ہاتھ اٹھا کے اساں مگر حسین دے نیتی ہے ساڑی قسمت جگے تو چنگے اساں مگر حسین دے نیتی ہے ساڑی قسمت جگ تو چنگی ہے کرم علی دیا بچیاں دا ملی صحبت جگ تو چنگی جس تے کرم ہے ذرا ہاتھ اٹھا کے ہے کرم علی دیا بچیاں دا ملی صحبت جگ تو چنگی سخی بول کے دسیا نیزے تے قرآن پڑھی دائے اج لوگ تے علی اصغر دس جائے دنیا نو ساڑی ہمت جگے تو چنگے علی اصغر دسے دنیا نو ساڑی ہمت جگے تو چنگے اگر بھائی شیر دے رہے ہیں خوش نصیب بندہ ہو سی جدا ہاتھ اٹھ جاسی دوجی لین تے رہنا محفل پیغام دے رہے ہیں کدی ہور دے پانگ احساس تے کر کدی ورد عباس تے کر مڑ ہر سلطان دے لفظ حسن تیری نسبت جگے تو چنگے نسبت والا ذرا ہاتھ اٹھائے مڑ ہر سلطان آخری شعر ہے اور حضور پتہ نہیں شعر ہے کہ شعر ہے ظفر خان صاحب اے ویکھنا ذرا توڑو سائیں دی اجازت نال چلو تو بھی راضی بسم اللہ پیغام دینا چاہنا بھائی نصیر صاحب سگلا برادری جتنے دوست انہاں دے نال ہیں قبلہ سائیں دی طرفوں سننا اساں مگر حسین دے نیتی ہے ساڑی قسمت جگ تو چنگی ہے اے ایک جملہ دینا چاہنا ساگر بھائی کدی منکرا کول تو جاوی نا ایویں تابش بھرم کھڑاوی نا کیوں بے عزتیاں کولوں کی لبدائے ساڑی عزت جگے تو چنگی بے عزتیاں کولوں کی لبدائے عزت والا ہاتھ اٹھا کے ساڑی عزت جگے تو چنگی ہے اسا مگر حسین
दे नीति है साडी किस्मत जग तो चंगी हजरात एक कलाम पेश कर रहे हैं और इस तो बाद मैं आखिर ते एक निस्बत दे हवाले नाल कलाम पेश करके हाज़री मुकम्मल करसा जागदे हो साइयां दी इजाजत नाल तबलीग कर रहे हैं हजरत जी ये तुसी अपने चैनल ते जरूर देना है एक गल ऐसी है ये इस कलाम ते भी तुहाडे गोडियां ते हाथ रहे ते मैं अगली बारी अब्दुल हकीम वालियां गोलियां लै उस बंदे तकड़े हो जाते हैं यकीन करो जरा तवज्जो मेहरबानी हजरत जी मेहरबानी अल्लाह पाक सलामत रखे जागना जरा सुभान अल्लाह मौला अली दी शान घटाइंदे ने किदे अमाल भी यार वजाइंदे ने मैं बहु समझाया लोकानो जरा दोवें हाथ ऊंचे करके नाराए हैरारी मैं बहु समझाया लोकानो बाबा जी की समझाया ए दे बच्चे दीन बचाया कुरान सुनाया मैं बहु समझाया लोकानो मैं बहु समझाया लोकानो मैं बहु समझाया बहुत बड़ी नात है बहुत बड़ी नात मेहरबानी और मैं बहुत समझाया लोगों को जेड़े खड़े हो मेरा सुनेहा लै जाना साडे आखे कौन लगता है साडा कहना कौन बनता है साडी तबलीग किथे चलती है जरा मेहरबानी करना मेरे आखे आशिक लग वैंदा है ओ जेड़ा मुनकर ओ वग वैंदा है मैं बहु समझाया लोकानो मैं बहु समझाया लोकानो अच्छा किबला तशरीफ फरमाने मैं बहुत समझाया लोकां नू मैं जेड़ा शेर पेश कर रहा यकीन करो मेरे जंग दा माहिया नहीं मैं सरकार दी हदीस पढ़नी है बेशक पूछ लेना ते जे दिल बोले ते फिर बोलना तवज्जो तू पुल सरात ते अड़ वैसे और अखी बगद ना साड़ वैसे मैं बहु समझाया लोकानो मैं बहु समझाया लोकानो ओ मेरा पीर अली ये पीर अली है जरा बोले मेरा पीर अली शहर में लैसी विच माशर दे घेर में मैं बहु समझाया लोकानो जेड़े पाक नबी दे इस शेर ते जरा आसे पासे देखना हजरत जी जेड़े पाक नबी दे यार है साडे अल्लाह दी सो सरदार है मैं बहु समझाया लोकानो मैं बहु समझाया लोकानो मन पीर अली नू यकीनन मनन वाले हो लेकिन इज़हार भी करना होता है जरा बोलो मन पीर अली नू तर वैसे नहीं ते ताबिशबाजी हर वैसे मैं बहु समझाया लोकानो मैं बहु
समझाए लोकानो حضرت صاحب فرمانے نے شیر دوبارہ تے تسی نہ آکھیا ہے دوبارہ سبحان اللہ بولو من پیر علی نو ایک باری ہاتھ اونچا کر کے دوجی لائن سارے پڑھنی بسم اللہ جی بسم اللہ من پیر علی نو تر ویسے نہیں تے تابش بازی ذرا ہاتھ اونچا کر کے ہر ویسے میں وہ समझाए लोकानो میں وہ समझाए लोकानो اچھا آخری کلام پیش کر رہے ہیں جدوں بندے نصیر بھائی سمجھ جاندے نا تے من پیر علی نو جدوں من جاندے تے پھر کی آندے ساگر بھائی آخری کلام پیش کر رہے ہیں تہاڈی بڑی مہربانی سائیاں دی کرم نوازی ہے ڈھیر سارا ٹائم مہربانی فرمائی جنت علی دی علی والا بڑی مہربانی کوئی ہاتھ تلے نہ ہوئے علی والا ذرا سجا ہاتھ اونچا کر کے ایک باری بولے میں بھی علی دا میں جینا ویسا بیا کون جنت علی دی میں بھی علی دا میں جینا ویسا بیا کون کو سردا ساکی مولا علی میں جینا پیسا بیا کون پیسے جنت علی دے میں علی دا میں جینا ویسا بیا کون جھک کے سلامی مولا کنڈے سائیں نعرے علی دے رل کے مرے مولا دی محفل میں جے نہ کر سابیا کون کرسی جنت علی دی اور آخری شعر ہے آخری شعر محشر دے وچ بھی مولا دی محفل بسم اللہ جی بسم اللہ ٹھیک ہو گیا محشر دے وچ بھی مولا دی محفل حضور میں جے نہ کرساں تے بیا کون کرسی ساڈا بڑا سونا اصول ہے کہ جدوں محفل پاک ختم ہوئے تے اسی لنگر تقسیم کرنے ہیں اے لنگر تے کچھ بندیاں ویکھیا میرے ال پاس لنگر تقسیم کرنے ہیں تے جدوں محشر علی محفل اختتام پذیر ہوئے مالک دی شان دے مطابق لنگر تے بڑے ہو سن لیکن حضور میرا دل ہے اتھے لنگر کیڑا ہوئے اے ہن ذرا ویکھنا لنگر کیڑا ہوئے میدان محشر تے لنگر کیڑا ہو جنہوں لنگر پسند آوے وہ بولے بسم اللہ پڑھ کے کرنا آغازے باران دنا دی ونڈسان باران دنا دی جنہوں لنگر چنگا لگ جائے ذرا ہاتھ اونچا کر کے باران دنا دی ونڈسان تے والی کرے سون
दसा मैं जे ना मिले सा मक्ता अर्ज कर रहा ताबिश मासूमी गाजी दमानी पंज तन दी कर दे मिदहा खानी और तरीका की है पंज तन दी कर दे मिदहा खानी ए लफ्जां दे मोती मौला सटे दिल मैं जे न चुन सा पिया कौन चुन से जन्नत अली दी मैं अली दा मैं जे न वैसा पिया कौन। यकीन करो बड़ी प्यारी महफिल है सागर भाई ते खुश नसीब बंदे होंदे ने जेड़े इस वेले जिथे मर्जी बैठो कोई है जरूरी नहीं तुसी नाल नाल बहो ए जन्नत दा टुकड़ा है जिथे मर्जी जगह मिल जाए बह जाओ। मैं सैयदा पाक दी पाक चौखट ते जाना चाहना आखिरी दो इशार ने मेहरबानी अल्लाह पाक सलामत रखे। अल्लाह पाक मेरे को कोई गलती हो गई होवे दौरान पढ़ाई मालिक माफ़ी अता फरमाए बड़ी बारगाह है। ज़हरा तेरे पुत्रां दे एहसान बथेरे ने सैयदा तेरे पुत्रां दे एहसान बथेरे ने इस्लाम ते जो कीते ओहदान बथेरे ने सैयदा तेरे पुत्रां अकबर दी अज़ा वर्गी देसी ना अज़ा कोई नित देन मसीता आज़ान बथेरे ने नित देन मसीता। आखिरी शेर है और मैं जज़ाकल्लाह तो पहले नकीब महफिल साढ़े बड़े भाई मैं उन्होंने इशारा किया तुसी मेरे नाल ही आ जाओ। शेर आखिरी दे रहा सुनना आया है खुदा कुरान अकलाए पर ज़हरा दे घराने विच कुरान बथेरे ने ज़हरा दे घराने विच कुरान बथेरे ने सैयदा दे घरां आया है खुदा कुरान अकलाए पर ज़हरा दे घराने कुरान बथेरे ने सैयदा दे घराने विच कुरान बथेरे ने सैयदा तेरे पुत्रां दे एहसान बथेरे ने सैयदा तेरे पुत्रां ताबिश दियां मर्ज़ां नू दे आप शिफा बीबी खुलना है तेरे दर तो
لقمان بتھیرے نے گلنا تیرے در تو لقمان بتھیرے نے سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے کوئی دل دیاں تارانی آپ نبھائی سایاں ساڑھے عیب ہزار آپ نبھائی سایاں ساڑھے عیب ہزار دو ٹکٹ نے ایک ٹکٹ جس طرح انتظامیہ نے طرف حکم ہوا اعلان ہے، ایک ٹکٹ پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی فخر السادات فکر اخلاص و محبت جناب محترم قبلہ پیر سید غلام محی الدین شاہ صاحب دائم الحضوری حضوری دولت دلاڑا انشاءاللہ اپنے دستے مبارک نال ایک ٹکٹ دی قرآن اندازی فرمان گے اور دوسری ٹکٹ دی قرآن اندازی پیر طریقت رہبر شریعت محترم قبلہ پیر خالد برار چشتی صاحب فرمان گے۔ اگر تسی محبت نال جیوے بیٹھے سی ایویں بیٹھے رہتے آسانی نال ٹکٹ دا اعلان ہو جانا سی، پتہ لگ جانا سی۔ ایک تے یہ ہوتا ہے پتہ لگ جاتا ہے کن دا ٹکٹ نکلا ہے، جدو بندے کھڑے ہو جاتے ہیں شور ہوتا ہے پتہ نہیں لگتا، کئی بندے میں کھڑے ہوتے ہیں انہوں نے پتہ نہیں لگتا کہ میرا اعلان ہو گیا۔ دوسرے نمبر تے جدہ ٹکٹ نکلے انہوں تسی سٹیج تے بیک سکتے ہو، زیارت کر سکتے ہو کہ کنوں سرکار مدینہ نے چھڑے ہیں۔ اس واسطے سارے دوست کوشش کرو۔ بالکل صحیح کہہ رہے ہیں ناصر بھائی کہ جڑے بندے دا ٹکٹ نکلے یہ شرط ضرور ہوندی ہے، اس بندے دا موجود ہونا لازمی ہے۔ 3 بار اعلان ہوتا ہے، 3 باری اگر بندہ موجود ہوئے تو ٹھیک ہے ورنہ قرآن اندازی دوبارہ ہوئے گی۔ اور دوسرے نمبر تے فوٹو کاپی بھی صرف ایک ہوئے، کوشش کرنی ہے فوٹو کاپی ایک ہوئے اور بندے دا موجود ہونا لازمی ہے۔ بھئی کوئی بندہ یہ نہ اعتراض کرے کہ میرے بھائی دی پرچی ہے یا میرے چاچے دی پرچی ہے یا میرے باپ دی کارڈ دی پرچی ہے تو میں بیٹا ہونا موجود ہوں یا میں بھائی موجود ہوں، نہیں، موجود ہونا لازمی، جنہ ٹکٹ دا اعلان ہوئے اونا ہونا لازمی۔ ٹھیک ہے انشاءاللہ۔ دیکھو کیڑا خوش نصیب مدینے جاندہ ہے تو پھر مدینے والے دی آل دے ہتھوں۔ اس خوش نصیب کا نام ہے محمد اشرف والد محمد علی، چک نمبر 56 جی ڈی۔ محمد اشرف والد محمد علی اگر ہے تو اپنی جگہ تے نعرہ لا سکتا ہے تاکہ آسانی ہو جائے، پتہ لگ جائے۔ محمد اشرف والد محمد علی سپرا 56 جی ڈی۔ تیسری باری اعلان کریں گے، تیسری باری محمد اشرف والد محمد علی سپرا 56 جی ڈی مودا۔ یہ پیو بھویں کھڑا رہے، بندے سے موجود ہونا ضروری ہے۔ چلو جی دوبارہ ایک کینسر اور شاید سو گیا، نصیب سو گیا۔ یہ خوش نصیبہ مائی ہے طاہرہ نصیر
شوہر کا نام محمد سرور غالباً سرفراز سرور، طاہرہ نصیر شوہر کا نام محمد سرفراز سرور، مودا چک مسجد جو پتہ کرو اے بی بی ہے یا نہیں، آواز پہنچ رہی ہے مسجد جو کوئی بندہ جا کے پنڈ دا بندہ پتہ کرے، طاہرہ نصیر زوجہ محمد سرفراز سرور۔ اشرف آ گیا یہ پہلے بار بار اعلان ہویا بندے کا موجود ہونا لازمی ہے، 3 باری اعلان کیا جائے گا۔ اور چلو بھائی نے سٹیج تے نہیں لے ہونا، سٹیج تے نہیں، اگر بی بی موجود ہے نہیں وہ نال بھی ہے، وہ نال ہے، بی بی نال ہے، ہاں بالکل اگر ہے موجود تو سائڈ تے رکھو بس ٹھیک ہے، موجود ہے تو ٹھیک ہے بالکل ٹھیک ہے، ہاں جی بالکل موجود ہے رکھو جی، نہیں چلو کیوں نہیں ایک خوش نصیب ہے غلام شبیر ولد علی محمد، چک نمبر 56 جی ڈی ہے، غلام شبیر ولد علی محمد ہے، تیسری باری اعلان کرن لگیا غلام شبیر ولد علی محمد 56 جی ڈی ہے، غلام شبیر ولد علی محمد، کوئی نہیں جی ہندے بھی نصیب سا ہو گئے، چلو جی نہیں موجود ہے 3 سال ہو گئے۔ یہ بھی جی بی بی ہے عائشہ بطول محمد ارشاد انجم، عائشہ بطول محمد ارشاد انجم، غوثیہ کلونی وارڈ نمبر 9 غالباً ڈسپینسری روڈ گلہ منڈی ساہیوال، غوثیہ کلونی وارڈ نمبر 9 ڈسپینسری روڈ گلہ منڈی ساہیوال، عائشہ بطول محمد ارشاد انجم، پتہ کرو جی مسجد سے کون آ رہا ہے؟ بی بی تو ہے نہیں، بی بی اگر موجود ہے تو ٹھیک ہے، ہاں جی میں اسے واسطے کیا کہہ رہا تسی بیٹھے ہوندے نا تو پتہ لگ گیا بھی آؤ بندہ کھڑوتا ہے انہوں نے نیٹے کا ٹکڑا ہے، کوئی نہیں کوئی نہیں نہیں تسلی کر لو، اگر ہوئے تو پھر انہیں نہیں مسجد جو تسلی کر لو، اگر انہوں نے نصیب چمکے نہیں تو پھر عائشہ بطول محمد ارشاد انجم، عائشہ بطول زوجہ محمد ارشاد انجم، کارڈ لے ہو جائے ہے تو بی بی کا کارڈ چیک کر کے تصویر بھی اتے لگی ہے، چلو وہ پتہ کرتے تھے اعلان سن لو، 134 سالانہ عرس مبارک آستانہ عالیہ شیخ فاضل عظیم الشان محفل پاک ہو رہی ہے 6 نومبر 5 نومبر اور 6 نومبر 5 نومبر نو تسلیم صابری صاحب کی نقابت ہوئے گی، قاری نور احمد صاحب کی تلاوت ہوئے گی، قاری شاہد محمود صاحب اور شہزاد علی مدنی صاحب نعت خوان ہوں گے، اور 5 نومبر نو ایک قوالی ہوئے گی الحاج شیر علی میر علی، 6 نومبر نو قاری محمد یونس صاحب کی نقابت ہوئے گی، حافظ احمد رضا صاحب نعت
سماعت خان ہو گے، حافظ ریحان روفی صاحب اور سید زبیب مسعود شاہ صاحب شرکت دی پرزور اپیل ہے۔ مائی ہے صحیح اندر تسلی ہے، اگر تسلی ہے تو موجود، تو مائی تو موجود نہیں، اگر مائی ہے بھائی ہوتا ہے یا نہیں ہے ایسا نہیں مسئلہ، مائی موجود ہے تو پھر ٹھیک ہے۔ انہوں نے بھائی ہے کہ محفل اچھا پھر انہوں نے پاکستان میں چاہے مسیح کوئی ٹھیک ہے، کوئی نہیں آنے نا چھڑے اسی بھی آئے کہ جاگے پیچھے رہ گئی ہونی کمرہ جائے انہوں تو پتہ ہی کوئی نہیں مائی کتے ہے اوپر انہوں نے کارڈ چیک کراؤ گا نہیں بھائی ہے تو ٹھیک ہے، کوئی اعتراض نہیں ہے، وہ کلے اور میرے لانے دی گاڑی نہیں یہ کارڈ ہے، بالکل ہے کارڈ لے کے آئے نہیں تے مائی نے پتہ کر لو ہوتے جو مائی موجود ہے، نہیں کنفرم کر لو، چلو ہوتے پتہ کر لو، ہوتے پتہ کر لو، کارڈ لے لو، ہوتے پتہ کر جی بھائی ہے تو ٹھیک ہے، نہیں تو ٹائم ضائع نہ کرو مہربانی، جی واقعی موجود ہے تو پھر پتہ کر لیں گے نہیں، اگر اتنے ہے مائی تو پھر وہ کوئی نہیں، چلو وہ آپ اندر گھری پہ آدھا ہے پہندا بھی پیچھے پہ آدھا کائی نہیں، چلو دوبارہ پھر اچھا میں نے تسلی کی تھی میں تو نہیں اعتراض عائشہ بطول نہیں دیکھ لو وہ بھائی ہے یا کوئی ہو رہا ہے کوئی نہیں سلاح نال تو گل کرو ہاں جی نہیں ہوگا تو سانو تو کوئی اعتراض نہیں، اسی پر کھڑے ہیں نا۔ 26 اکتوبر بعد نماز مغرب روز منگل ہاکی سٹیڈیم ساہیوال محبت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس ہو رہی، خصوصی خطاب لئی پیر زادہ محمد رضا ثاقب مصطفی صاحب تشریف لے آ رہے ہیں۔ ہاں نہیں وہ ڈوڑ دے بندے نے باقی گل نہیں ہے، وہ آگے نہیں مائیے سارے کمیٹی کا فیصلہ ہے کہ کینسل کر کے دوبارہ کرو جی پیر صاحب ہاں جی ٹھیک ہے وہ ہے ہی کوئی نہ بس وہ ہے ہی کوئی نہ چلو جلدی کٹیے ٹکٹ نکلے بھاوے میرا نکلے جلدی نکلے۔ محمد ارشد والد محمد حنیف 56 جی ڈی محمد ارشد والد محمد حنیف ہے تو اپنی جگہ تے ہاتھ کھڑا کرے محمد ارشد والد محمد حنیف یہی ہے ڈاکٹر صاحب ایک لگا کارڈ کدھر کارڈ سارے پہچان دے رہے تو مورچے نے مبارک ہوئے موڑ کے نہ روڑا گئے یاد ہے چلو ٹھیک ہو گواہ کی مست دیتا ہوں اسلام نے ایک شیر پڑھو پیر صاحب دعا فرما دیجیے مصطفیٰ جانے رحمت پیدا ہو سلام شمع بن ہدایت بلا
روشن جہاں ہو گئے ان کی جشن ولادت بیلا ان کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا ان کی اعلیٰ ولادت بیلا مصطفیٰ یا الہی واسسا آل رسول یہ سلام بسم اللہ یا رب العالمین اس خوبصورت محفل پاک کے اندر جو تلاوت کلام پاک ہوئی جو خطاب ذیشان ہویا جو ثنا خوانی ہوئی عمرے دے ٹکٹ دیتے گئے لنگر شریف کا اہتمام کیتا گیا یا رب العالمین اس انتظامیہ اور خاص طور پہ مرداں پنڈ دے جتنے بھی معززین نے دوستان نے آقا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ایک خوبصورت محفل پاک سجائی یا رب العالمین انہاں دی اس محفل اور انہاں دی اس محبت نو اپنی بارگاہ الہی کے اندر قبول منظور فرما اور اس دا ثواب حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت کے اندر توفتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے اپنی بارگاہ الہی کے اندر قبول منظور فرما یا رب العالمین خاص طور پہ اس پورے پنڈ تے اپنی کروڑاں رحمتاں دا نزول فرما یا رب العالمین اس محفل پاک دے جتنے بھی دوست احباب تشریف لے کے آئیں جو بیمار ہیں انہاں دیاں جسمانی روحانی بیماریاں دور فرما جو بے اولاد ہیں انہاں نو نیک اور صالح اولاد نرینہ عطا فرما یا رب العالمین خاص طور پہ جتنے بھی دوست احباب تشریف لے کے آئیں حضور علیہ السلام کی محفل میلاد دے اندر یا رب العالمین سب نو اسلام والی زندگی اور ایمان والی موت عطا فرما یا رب العالمین نماز پنجگانہ دا قیام کرن دی توفیق عطا فرما قرآن کریم پڑھن دی اور عمل کرن دی توفیق عطا فرما یا رب العالمین نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت مبارکہ دا پیکر بنا یا رب العالمین خاص طور پہ اس محفل پاک دے بھی جتنے بھی دوست احباب تشریف فرمائیں سب نو با ادب مدینہ پاک دی حاضری نصیب فرما کرم فرما یا رب العالمین سب دیاں نیک دلی مراداں اپنی بارگاہ الہی دے اندر قبول منظور فرما گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ قصوری راہ حضوری کن دوائے درد دوری کن دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وآلہ وآلہ تمام حضرات لنگر کھا کے جاویں کوئی بندہ بغیر لنگر تو نہ جاویں ایسے لینا بنا لو تو لنگر کھا کے جاویں